غور کریا جے ذرا ماپیاں دی خدمت دی وجہ تو اللہ عظمت عطا فرماندے نے ماپیاں دی نافرمانی دی وجہ تو اللہ دنیا اندر ذلت رسوائی دا مقدر بنا دیندے نے سعودی عرب دی بات دسن لگا ایک جوان اپنے باپ دے نال زندگی گزار آئے اے تاجراں دا کام کردا سی پنڈ دے اندر رہندا گاؤں دے اندر دور دراز شہر اندر آنا تے جانا مشکل ہو گیا انہیں اپنے بڈھے ماں باپ نو چھڈیا جا شہر دے اندر ڈیرے لا لئے اے باپ دے کول تھوڑی جی زمین محنتاں مزدوریاں کر کے انہیں ماں باپ اپنا پیٹ پال دے رہے اس جوان نے اپنی بیوی بچے نو لیا جا شہر دے اندر ڈیرے لائے اس بابے تے بڑھاپا آ گیا بزرگ دے کولوں کم نہیں ہوندا تساں ویکھدے جدوں ڈیری عمر ہو جائے سوٹی تے سہارے تے بھی ٹرنا مشکل ہو جاندا ہے بڑھاپا ایسی چیز ہے جن دے اندر بندے نو کھانا مشکل ہو جائے جن دے اندر بندے نو قضائے حاجت مشکل ہو جائے پھر باپ نو اولاد دے سہارے دی ضرورت پہ جاندی بندے اج لوڑ تینو سکھ جان دی کریا کر خدمت والدین دی بندے اج لوڑ تینو سکھ جان دی کریا کر خدمت والدین دی سوچ جدو ہاتھ میں ہلان جوگا سا منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سا منگن دا ول تے نال کھان جوگا سا تینو لوڑ ماں دے سہارے لین دی بندے اج لوڑ تینو سکھ جان دی کریا کر خدمت والدین دی ماپے ناراض تے منالا دوستا جنتاں دے وچ کوٹھیاں بنا ل دوستا اللہ پاک نے ماپیاں نال اولاد دے حق تے حقوق فرمائے بیان کر دیتے نے ماپیاں دے حق اولاد دے نے اولاد دے حق ماپیاں دے ذمے نے ایک جوان نے اپنی بیوی بچیاں نو لیا جا شہر دے اندر ڈیرے لائے باپ تے بڑا پا گیا کم نہ کر سکیا لوگاں دے کولوں لے لے کے پیسے کھاندا رہیا کردا سر تے چڑھ گیا کردے دی وجہ تو پریشان ہو گیا اپنے جوان بیٹے دی ملاقات کرنے واسطے چلا گیا جا کے آندا ہوں میرا بیٹا ہوں تے میں کمان جو کہ نہیں دا مینوں کچھ پیسے دی ضرورت ہے اے جوان بول کے آندا بو میں کل تواڈے کول آواں نالے تے امی نال ملاقات کر لاں نالے میں تانوں پیسے بھی دے دیا دا باپ بڑا خوش ہویا واپس آ کے اپنی بیوی نو دس دائے کل اپنے بیٹے نے آنا ہے کردا لین والیاں نو خبر دے دتیاں کل میں تہاڈا کردا تانوں واپس لوٹا دیا دا وقت چلدا رہیا سنو ہوئی نہ باپ اپنے بیٹے دا رستہ تکدا پیا ہے انتظار کردا پیا ہے تھوڑا جا بھی دروازہ ہلدا ہے ماں جلدی نال دیکھ دیے میرا بیٹا میرے نال ملاقات کرنے واسطے آیا ہے اور جوانوں باپے پیسیاں دے بھوکے نہیں ہوندے تے ہر وقت اپنی اولاد دی عزت عظمت دی دعائیں کردے نظر آندے نے اے ماپیاں نو پالنا تے سامنا جواناں دی ذمہ داری اللہ پاک نے لا دتی ہے جدوں اسی بچپن اندر دا سانو انہاں نے پالیا اج انہاں تے بڑا پا گیا ہے اج میں انہاں دی ذمہ داری سی سانو بچپن اندر پالن دی اج اللہ پاک نے جوان دی ذمہ داری لا دیتی ہے اپنے بڑے باپ تے ماں نو پالن دے اے ماں شام تک دی رہی بیٹا دروازے تے نہ آ سکیا کسے پیغام دین والے نے جا کے اندھیرے دے اندر پیغام دیتا آگے آندا شکر دے جا بابے تے اماں نو تواڈے بیٹے نے آنا سی لیکن تواڈا بیٹے نے تے وہی شہر چھڑ دیتا ہے برون ملک اندر چلا گیا اے بات سنی تے بڈھے ماں باپ دے دل تے چوٹ لگی اے بڈھا باپ کہن لگا لا تینوں تے پتا سی اے میرے بیٹے نو تے پتا سی کہ میں راتوں رات جانا میری فلائٹ بلوک ہو چکی ہے اے بک کران دے باوجود مینوں نہیں دسیا پیسے بھی نہیں دیتے دین دے بدلے اندر چلا گیا اللہ میرے بیٹے نو اکھاں دی بنا
بنائی بھی ختم کر دے، میرے بیٹے دا مال بھی تباہ کر دے، اللہ میرے بیٹے دا ذہنی توازن بھی خراب کر دے، کی مطلب پاگل ہو جائے، کی مطلب اکھاں دی بنائی ختم ہو جائے، کی مطلب ان دی تجارت تباہ ہو جائے۔ ادھروں باپ نے دعا کر دیتی ہے، ادھروں صرف قبولیت بھی ہو چکی ہے، عرش والے رب نے قبول فرما نہیں نہ آخیا ماں باپ دی دعا تباہ کر دیندی ہے، بس دعا تباہ کر دیندی، دعاواں تاڑ دیندیاں نے۔ اس باپ نے اپنے بیٹے دے بارے اندر بد دعا کر دیتی ہے، اے جوان جا رہا اپنے ساتھیاں دے نال اونٹیں دے کولے تجارت دا کم کردا سی، اے جا رہا چلدیاں ایک جنگل دے وچوں دی گزرن لگے، آندھی آ گئی، سارے ساتھی بگڑ گئے نے، اینی آندھی آئی، اے آندھی آندیاں طوفان دی شکل بن گئی ہے، طوفان آ گیا، اے سارے چھپ گئے دوڑ گئے، اے جوان تلا رہ گیا، جس ویلے بیدار ہویا تے دیکھدا ہے آندھی رک گئی، طوفان ختم ہو گیا، اپنا رستہ تلاش کرنا شروع کر دائے، رو رو کے اکھاں دی بنائی ختم کر لئیے، باپ دی پہلی بد دعا قبول ہوئی نہ، ایندا مال بھی تباہ ہو گیا، اپنے گھر اندر نہ جا سکیا، دینی توازن بھی خراب ہو گیا، پاگل پنے دے اندر پیدا ہو گیا، جس ویلے پاگل ہو گیا اور انہوں اپنے گھر دے رستے دا پتہ ہی نہیں پیا لگدا، کسے دسن والے نے دسیا تہاڈا جوان بیٹا اوتھے پاگلاں دی طرح دوڑدا پھردا ہے، ماپے تے بڑیاں محبتاں کرن والے، ماپے تے بڑا پیار کرن والے، باپ گیا اپنے جوان بیٹے نو لے کے آیا نہ، جس ویلے آ کے کھانا کھاندا ہے، اینو کھانا کھلاندا ہے، اے جوان کھانا کھاندا ہی نہیں، اینو لے کے گھر آندا ہے، اے گھر بہندا ہی نہیں دا، یار جندا ذہنی توازن خراب ہو جائے اوندی تے ساری زندگی خراب ہو گئی، جن اکھاں دی بنائی ختم ہو گئی اوندی زندگی ختم ہو گئی ہے۔ تسی جان دے اکھاں دی بنائی والے ہو، جس بندے دی اکھاں دی بنائی نہیں دی اوندی کی کفیت ہوندی ہے، اس والے واسطے ماپیاں دے خدمت گزار بن جاؤ، وکھرا پیار تے وکھری شفقت باپ دیے، وکھرا پیار تے وکھری شفقت باپ دیے، سوچا نالوں ود کے محبت باپ دیے، میں نہیں کہندا ساری دنیا کہندی ہے، جنت ہوندیاں راواں تکدی رہندی ہے، جڑا کردا یارو خدمت باپ دیے، جڑا کردا یارو خدمت باپ دیے، سوچا نالوں ود کے عظمت باپ دیے، بچیاں لئی ساری تکلیفاں جردا اے، اپنے لئی کدو کمائیاں کردا اے، بچیاں واسطے ہوندی دولت باپ دیے، سوچا نالوں ود کے ہوندی محبت باپ دیے، بخت بلند آکھاں دوست تیرا اے، بخت بلند دوست آکھاں تیرا اے، ہوندے وردا قسمت والا کیرا اے، جنوں ملدی روز زیارت باپ دیے، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ پاک دے پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو جان لگے، اپنے بیٹے عبداللہ نو طلب فرما لیا، آنے بیٹا عبداللہ میرے سر تے جنہ بھی کرتا ہویا سارا تو اتارنا ہے، تیری ذمہ داری، اگر میرا کردہ کا اتار سکیا تیری
رشتے دار کو پیسے کٹھے کر لئے ادرسا ماں باپ تو بعد رشتے دار دے نال اچھا سلوک کرنا ہے پر گل تے کلے باپ دی پیا کرنا وا مزم گل آگے مدین تے دس دیتا ہے اس واسطے حضرت عمر رشتے داراں دا نام لے رہے رشتے داراں دے کولوں میرا باقی پیسے لے کے قرض ادا کر دیں حضرت فضل بن عباس نبی پاک دے اور صحابی نے حضرت عبداللہ بن زبیر دنیا تو فوت ہو لگے اپنے بیٹے نو طرف فرما لیا آدھے بیٹا میں دنیا تو رخصت ہو لگا میرا جنہ بھی قرض ہوئے گا تو ادا کر دینا ہے سارا قرض تیری ذمہ داری ہے جس ویلے دا باپ دنیا تو چلا گیا بیٹے نے پتہ کیتا اس دور اندر 16 لاکھ روپیہ باپ دے سر تے کردا ایک ساتھی کہن لگا حضرت صاحب اگر انہیں پیسے تواڈے کول نہیں دے تے میں دے دینا اپنے باپ دا قرض ادا کر دیو عبداللہ بن کہن لگے حضرت زبیر دے بیٹے آدھے میرے باپ نے مینوں نقصہ دسیا سی اگر قرض دا انا ہو سکے اپنے اللہ کو مدد منگ لیں اپنے رب کو دعا کر لیں اللہ تیرے واسطے آسانیاں پیدا کر دے گا اولاد دی ذمہ داری ماپیاں دا قرض اتار دینا ورنہ میت اگے پئی ہوئے میرے پیغمبر دا فرمان گرامی مقبول بندے قرضدار بندے دا جنازہ میرے پیغمبر نے نہیں پڑھیا اللہ دے پیغمبر ساتھ کھڑے ہو گئے نے آپ فرمان دے پہلا اندا قرض ادا کرو پھر میں محمد دی نماز جنازہ پڑھاوا گا حضرت مرن تو پہلے کوشش کری اپنا قرض ادا کر کے جائے یا پھر اپنی اولاد دے ذمہ لگا کے جائے ورنہ تیری وراثت دی حقدار دے تیری اولاد دے پر قرض دی واری آئی سارے بیٹے ساتھ دے ہو جاندے ایک ساتھی نے گل سنائی ہے ایک باپ دے 7 بیٹے نے باپ دنیا تو فوت ہو گیا قرض لین والا کے 4 پائی دے سرانے کھڑا ہو گیا آدھا لوگوں نے دیر تک میں میت نہیں اٹھان دیا تھا جنی دیر تک اس بابے دا قرض ادا نہ ہوئے اے میرا مقرور سی لہذا میرے پاپا سے جرے اندی اولاد لٹا دے وے اندے بیٹیاں نے انکار کر دیتا ہے قرض لین والا 4 پائی اٹھان نہیں دے رہا اس بزرگ بابے دی ایک بیٹی بھی ہے سی جلدی دے نال اٹھ کھڑی ہوئی اپنے گل دے وچوں زیور اتاریا ادی بھیا زیور لے جا او یار بیٹیاں تے ماپیاں دی قدم قدم تے عزت دا خیال کرن والیاں ہوندیاں نے پر ماپیاں نو بیٹیاں تے بڑا مان ہوندا ہے اپنے ماں باپ دے حق ادا کریا کر آمنہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وما جنت کا ونارو کا تواڈے واسطے تواڈے ماں باپ جنت بھی نے تواڈے ماں باپ تواڈے واسطے جہنم بھی نے صحابہ دے اللہ دے پیغمبر جی سانو بات سمجھ نہیں آئی ذرا دوبارہ ریپیٹ کر دے ہونا میرے پیغمبر فرمایا میرے صحابہ اگر ماپیاں نال اچھا سلوک کرو گے اللہ پاک جنت عطا فرما دیں اگر ماپیاں دی نام فرمانی کرو گے اللہ جہنم دا بالن بنا دے گا یار آج تیسیا نے ساڑھے واسطے ساڑھے باپ نے کیتا کیے دن رات تیرا باپ تیرے واسطے کماندہ رہا یونیورسٹی چ داخلہ دیتا تے تو باپ دی کمائی دے نال پڑھیا لکھا تے تو باپ دی کمائی دے نال آج اچھا لباس پہنے تے باپ دی کمائی دے نال باپ تو ہٹ جائیے تے ماں دا گلا شروع کر دینے آنے امی تو میرے واسطے کیتا کیے یار جو کچھ تیری ماں نے تیرے واسطے کیتا ہے تیری سوچ نالو ود کے کیتا ہے 9 مہینے تیری ماں نے تینوں پیٹ اندر اٹھایا تیری ماں تیری پر تکلیفاں برداشت کر دی سون دا بھی خیال رکھ دی رہی کھان دا بھی خیال رکھ دی رہی پین دا بھی خیال رکھ دی رہی جس وقت تو پیدا ہویا جی تکلیف ہوئی ان دا حق ادا نہیں کر سکتا
کیتا پھر 2 سال تک تیری ماں نے تینوں چھاتی دے نال لایا تو اوندا بھی حق ادا نہیں کر سکدا. اگے بڑھ کے بات بیان کرا تیری ماں نے تینوں اپنی گود اندر اٹھایا اپنے سینے تے نال لگایا اوندا بھی حق ادا نہ کر سکے. ساری زندگی تو اپنی ماں نو تنگ کرتا رہا اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں آپ گلے تے پڑنی رہی تینوں سکے تے پایا اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں تیری خاطر لوگاں دے تانے مینے سنتی رہی تو اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں تیرے باپ دے کولو تیرے خرچے دی خاطر گالاں سنتی رہی تو اوندا بھی حق ادا نہ کر سکے. تو کالج اندر جائے سکول اندر جائے تیری ماں تیرے نال جائے تو اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں تینوں ٹائم تے ناشتہ بنا کے دے اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں تینوں ٹائم تے کھانا تیار کر کے دے تو اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں تیرے کپڑے ٹائم تے پریس کر کے دے تو اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں ٹائم تے تیری جُتی نو پالش مارے تو اوندا بھی حق ادا نہ کر سکے. تیری ماں تیری خاطر لوگاں دے تانے تے مینے سنتی رہی. تیری ماں تیری خاطر ساری رات جاگ کر کے بیدار رہ کے تیرا خیال کرتی رہی تو اوندا حق ادا نہ کر سکے. تیری ماں نو تیری وجہ کر کے ساری رات بیدار رہنا پیا. تیری خاطر تیری ماں دے جسم اندر درد رہا تیری خاطر تیری ماں دے سر نو درد رہا تیری خاطر تیری ماں نے دن بھر رات اپنے جسم اندر تکلیفاں برداشت کی دیا. تو کہنا میری ماں نے میرے واسطے کیتا کیے ساری دنیا 1000 بار بھی بیچ دے میں انیاں باتاں دا بھی حق ادا کرے تو ایک بات دا بھی حق ادا نہیں کر سکتا. ماں باپ اولاد دا رشتہ وکھرائے ماں باپ اولاد دا رشتہ وکھرائے ماں باپ اولاد دا رشتہ وکھرائے. ٹر جائے باپ تے پھر رونا پیندا اے. شیرا وانگو حوصلے باپ سکھا دیندا شیرا وانگو حوصلے باپ سکھا دیندا. آپ رل جاندا پتر بنا دیندا. باپ اولاد دا رشتہ وکھرائے دسو باپ ورگا گندا حوصلہ ہوندا اے. اور دسو باپ ورگا گندا حوصلہ ہوندا اے. ٹر جائے باپ تے پھر رونا پیندا اے.